السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام میرے بچے، اللہ زندگی دراز کرے، اللہ نیک بنائے، صالح بنائے، ماں باپ دے اکھاں دی ٹھنڈک بنائے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مشير له ولا وزير له لا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في الخلق والملك والملك وحده بوحدة لا يزال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا حسب له ولا نسب له ولا جسد له ولا عيب له ولا ريب له ولا ولد له ولا والد له ولا أم ولا له الخال نشهد أن سيدنا ومولانا محمدًا حامدًا محمدًا محمودًا محمدًا حميدًا راشدًا مرشدًا رشيدًا بشيرًا نذيرًا
محمدا داعيا شاهدا محمدا سراجا منيرا نشهد أن سيدنا ومولانا محمدا هو أسوتنا وقدوتنا وأروتنا وأقدتنا محمدا هو أنور أجدر أخطر أكبر أطهرنا وآلانا وأولانا محمدا إماما كاملا محمدا إماما عادلا محمدا إماما فاضلا محمدا إماما أكملا أجملا أنورا أطهرا أزهرا محمدا رحمة كاملة حجة قاطعة سنة واضحة محمدا برهانا وسلطانا على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا محمدا سيدنا وسيد ساداتنا عباداتنا شرافاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا آیاتنا محمدا سيدنا وسيد الفكر والفكر محمدا سيدنا وسيد الهنين والبدر محمدا سيدنا وسيد الصبر والشكر محمدا سيدنا وسيد السفر والحذر محمدا سيدنا وإمامنا وإمام الحسن والجمال نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا طاهرا أطهرا محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا حسينا أحسنا من خدين وأذنين ومن كبين وكتفين وأسدين محمدا حسينا أحسنا من مرفقين وذراعين ورسغين محمدا حسينا أحسنا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدا حسينا أحسنا من ضلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين محمدا إمامنا وإمام القبلتين محمدا إمامنا وإمام الحرمين محمدا إمامنا وإمام الثقلين محمدا إمامنا وإمام الهجرتين محمدا هو نبيه وصفيه ودليله
نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا من رأس وحسن وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرى محمدا حسينا أحسنا من لسان وبيان وشان وقرآن وفرقان من إيمان وإيمان محمدا حسينا أحسنا من دين وأديان من علم وإرفان من دين وأديان من ذهن وأذهان محمدا حسينا أحسنا من ذكر وأذكار من فكر وأفكار من دور وأدوار من دور وأطوار من ليل ونهار محمدا إمامنا وإمام اليول والمآل نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا كاملا أكملا جميلا أجملا من جمال وكمال ويول ومآل من مثال وامتصال من ارتحال وارتجال من قول وقال محمدا حسينا أحسنا من اسمة ومعصوم من قسمة ومقسوم من نظم ومنظوم من علم ومعلوم محمدا حسينا أحسنا من تحرير وتكرير وتبشير وتعصير وتعبير وتدبير محمدا حسينا أحسنا من تنزيل وتعميل وتكميل وترتيل محمدا إمامنا وإمام الكيل والكال أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فرجنا نعمل صالحا إنا موقنون
سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، قراء اعظام، ذی وقار، قابل صد افتخار، میرے معززین علاقہ، حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، سنن والیاں معززات، با وقار، با کردار، با حیا، با شرم، با بھرم، لائق صد احترام میری ماؤں، بہنوں، بیٹیوں، سب تو پہلے مالک کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے کہ اللہ وحدہ لا شریک سانو اس دنیا دے اندر بھی ہر قسم دے امتحان، ازمائش، تکالیف، عذاب کلو محفوظ فرمائے، اور دن کے قیامت دے بھی میدان معاشر دے اندر بھی ہر قسم دی شرمندگی کولوں، ہر قسم دی شرمندگی کولوں اللہ سونا اساں سارے انو محفوظ فرمائے، دنیا تے بھی عزت والی، ایمان والی، سلامتی والی، صحت والی زندگی نصیب فرمائے، اور دن کے قیامت دے بھی اللہ سونا پوری کائنات انسانیت دے اندر اساں سارے انو عزت، آبرو اور رحمت و شفقت والی زندگی نصیب فرمائے۔ میرے دوستو، میں نو جڑا وقت ملے ہے وہ 12:30 تک کے، تے میرے کلوں اس وقت 3 منٹ رہ گئے 12 چی، تے موضوع میں نو دیتا گیا جیلی کرنسی تے اصلی کرنسی فرق۔ ہن میں تو انہوں نوٹاں چی فرق دسیندیں ادھا گھنٹہ لگ جانا، کہ خیال ہے ہن میں جیلی کرنسی دساں یا اصلی کرنسی دساں یا کوئی اور شروع کروں؟ دسو چلو ٹھیک ہے، پھر صبر کرنا نے تاکہ تو انہوں نوٹ کھرے میں سمجھا چھوڑا، تو انہوں شک نہ رہ جائے۔ حضرات، دنیا دے اندر جس دے پاس جتنا مال زیادہ ہوندہ ہے نا، پیسہ زیادہ ہوندہ ہے، اتنی اس دی عزت زیادہ ہوندہ ہے۔ جس دے پاس مال کم ہوئے گا وہ دی زندگی اتنی اوکھی اور مشکل ہوندی ہے۔ یہ ہر بندہ جاندہ ہے کہ دنیا دے اندر ہر بندے نو مال دی ضرورت ہے، مال ہوئے تے دی زندگی سوکھی ہے، اگر مال نہ ہوئے جتنا مال تے دولت گھٹ دی جائے گی زندگی اوکھی ہوندی جائے گی۔ مثال دے طور تے ایک بندے دے کولو کوئی پیسہ نہیں تے اے بھوکا ہے، کھانا کتھوں کھائے گا، اے بیمار علاج کیسے کرے گا؟ تو دنیا دے سارے معاملات آسانی نال بندے دے اس دے چل دینے جتنی کرنسی تے دولت اس کو زیادہ ہو، جتنا مال زیادہ ہوئے گا اتنا یہ بندہ خوشحال ہوئے گا، جتنا مال گھٹ ہوئے گا اتنا بیچارہ کمزور زندگی گزارے گا۔ مالدار دی زندگی ٹھاٹھ والی ہے، خوشحال دی زندگی بہترین زندگی ہے، تے مزدور تے غریب تے نادار دی اس دی نسبت کم تر ہے۔ وڈا بندہ اپنی مرضی دی ہر شے لے کے کھا سکتا ہے، ہر جگہ تے جا سکتا ہے، ہر قسم دی اعلیٰ سواری استعمال کر سکتا ہے، مال جو تے جس بیچارے کل مال کو نہیں وہ سائیکل بھی کرایہ تے نہیں لے سکتا۔ تو دنیا دے اندر جس طریقے نال بندے کل مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہے، بے عین ہی میدان معاشر دے اندر اس اگلے جہان دے اندر بھی جس کلو جتنا مال زیادہ ہوئے گا اتنا خوشحال ہوگا۔ توجہ کرنا، تو سانکھ سو بے پہلی واری مولوی ٹکرے ہے کہ جیڑا آخد ہے کہ دنیا تے بھی مالدار زیادہ خوش ہے تے دیں قیامت دے سب تو زیادہ وہ ٹھاٹھ باٹھ والا ہوگا جن دے کلو مال تے کرنسی زیادہ ہوئے گا۔ حضرات، میں بالکل ٹھیک آکھ رہے ہیں، ہر ملک تے ہر علاقے دی کرنسی اپنی اپنی ہوندی۔ ساڑھے پاکستان دا روپیہ ہے، سعودی اچ ریال چلدا ہے، باقی عرب ریاستاں کناں درہم دینار چلدا ہے، کتھاں یورو چلدا ہے،
کتھائیں ڈالر چلدا ہے، ہر ایک علاقے دی اپنی کرنسی ہے۔ دن قیامت دے بھی مال ہوئے گا، جتنا مال زیادہ ہوئے گا اتنا زیادہ خوشحال ہوئے گا، لیکن مال دن قیامت دے کیڑا ہونا ہے؟ دن قیامت دے کرنسی جڑی ہے وہ اعمال صالحہ ہے۔ جس دے پاس اعمال صالحہ ہونگے جتنے زیادہ ہونگے اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دی کرنسی کیا ہے؟ اعمال صالحہ، جتنے زیادہ ہونگے اتنا زیادہ خوشحال ہوئے گا۔ حتیٰ کہ دن قیامت دے جس کو کرنسی ہوئے گی نا، پیاس لگے گی ہر بندے نو، تے کسے دے پاس پانی دا انتظام کوئی نہیں۔ حضرات دن قیامت دے حوض کوثر دا پانی بھی اس نو ملے گا جن دے کنو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ میدان معاشر دے اندر توجہ کرنا، کوئی سایہ نہیں ہوئے گا، دن سوے نیزے تے ہوئے گا، تپدی دھوپ ہوئے گی، زمین تانبے دی طرح ہوئے گی، کوئی چھاں نہیں، کوئی درخت نہیں۔ دن قیامت دے چھاں تے سایہ بھی اس نو ملے گا جس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ دن قیامت دے ایک جگہ ہے جس دا سایہ ہے، وہ اللہ دا عرش ہے۔ اللہ دے عرش تلے بھی سایہ تے چھاں اس نو ملے گی جن دے کلو اعمال صالحہ دی کرنسی ہوئے گی۔ جن دے کلو اعمال صالحہ دی کرنسی نہیں انہوں عرش دا سایہ مل سکدا۔ حضرات جتنی کرنسی زیادہ ہوئے گی نا اتنا خوشحال ہوئے گا۔ دن قیامت دے میں بات سمجھا رہے ہیں، اصل بات دی طرف آنا تو انہوں جیلی تے اصلی۔ حضرات دن قیامت دے میدان معاشر تے جنت دے درمیان، جی میں ساڑھے اس علاقیاں دے اندر دو ضلعیں دے درمیان ٹول پلازہ ہوندہ۔ دو ضلعیں دے درمیان کی ہوندہ ہے؟ ٹول پلازہ۔ میدان معاشر تے جنت دے حدود اربع دے درمیان ایک ٹول پلازہ ہے جن دے نام پل سرات ہے۔ اس پل سرات تے بھی جن دے کلو کرنسی زیادہ ہوئے گی نا، وہ بڑی بیسٹ طریقے نال، بڑی عزت نال، بڑے پروٹوکول نال وہ اپنا ٹول پلازہ کراس کر جائے گا۔ جن دے کلو کرنسی بہت زیادہ ہے، بڑا مال ہے، بڑا اعمال صالح ہے۔ اللہ دے رسول فرمایا ہو اس طریقے نال 500 سال دی مسافت ہے۔ کتنی؟ ٹول پلازہ کراس کرن دا حدود اربع کتنا ہے؟ 500 سال۔ لیکن اس کلو کرنسی اتنی ہے میدان معاشر دی اعمال صالحہ والی کہ اے آنکھ جھپکن تو بھی پہلے ٹول پلازہ کراس کر جائے گا۔ اس میں پروٹوکول اس واسطے ملتا پہ ہے کہ دے کلو اعمال صالحہ دی کرنسی بہت زیادہ ہے۔ دوسرا آئے گا دے کلو بھی اعمال صالحہ دی کرنسی ہے لیکن پہلے والے جتنی نہیں۔ اللہ دے رسول نے فرمایا اے بھی گزرے گا جس طریقے بجلی دی کڑک آندی ہے، اتنی دیر دے اندر گزر جائے گا۔ تیسرا آئے گا اس دے پاس بھی اعمال صالحہ دی بہت زیادہ کرنسی ہے، اس نو بھی پروٹوکول ملے گا مگر پہلے دوں جتنا نہیں۔ یہ اس طریقے نال گزرے گا جیسے کہ تیز رفتار آندھی چل دی ہے، اتنی دیر دے اندر 500 میل دا سفر طے کر جائے گا، ٹول پلازہ کراس کر جائے گا۔ چوتھا بندہ آئے گا، میں نہیں کہہ رہے، اللہ دے رسول فرمایا ہے اے بھی ٹول پلازہ کراس کرے گا لیکن اے دے پاس پہلے ہیں جتنی کرنسی نہیں ہے، اے گزرے گا اس طریقے نال گزر جائے گا جیسے گھوڑ سوار گزردہ ہے۔ انہوں دوسرے دی نسبت گزر جلتی جائے گا لیکن پہلے ترین دی نسبت انہوں کچھ وقت لگ جائے گا۔ ایک اور آئے گا یہ دے پاس بھی کرنسی ہے، ٹول پلازہ ادا کر سکتا ہے پر پہلے جتنے مالدار نہیں۔ ایک کیسے گزرے گا جیسے ایک آدمی دوڑ کے گزر جاندہ ہے، اس نو بھی دوڑ کے پل سرات دا ٹول پلازہ گزر جائے گا لیکن اس نو کچھ وقت لگ جائے گا۔ پھر آئے گا ایک اور، اس دے پاس اعمال صالحہ دی کرنسی ہے لیکن انہاں دی نسبت تھوڑی ہے، انہوں پروٹوکول اسی حساب نال ملے گا، اے جائے گا صحیح لیکن پیدل چل کے جائے گا۔
پیدل چل کے جائے گا، گزر جائے گا ٹول پلازا، ہے دے پاس بیلنس ہے اعمال صالحہ دا، اور آئے گا یہ دے پاس انہاں دی نسبت کرنسی کم ہے، بیلنس کم ہے، ایک گزرے گا ایک گزرے گا لیکن گھسیٹ کے گزر جائے گا، ایک اور آئے گا یہ دے پاس بیلنس ہے ہی نہیں، توجہ کرنا، یہ دے پاس بیلنس نہیں ہے، انہوں ٹول پلازے تے کھڑے اتھوں دے نگران پکڑن گے، جہنم دی جیل دے اندر سٹ دیں، تو نجائز کراس پہ کرنا، تیرے پاس ایم ٹیگ بھی کوئی نہیں جنت دا، تیرے پاس اعمال صالحہ والی کرنسی بھی کوئی نہیں، دن قیامت دے جگہ جگہ تے جیویں دنیا تے ضرورت ہے مال دی کرنسی دی، دن قیامت دے بھی اسے طریقے نال جگہ جگہ تے کرنسی ہوئے گی، جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنی زیادہ اس نو پروٹوکول تے عزت ملے گی۔ قرآن مجید ہے، اللہ فرمانے جنت دے اندر، جنت دے ایک ٹاؤن سمجھ لو، اس دے اندر 4 کیٹاگریاں ہیں، کتنی کیٹاگریاں ہیں؟ اے تو اڈا فیصلہ آباد دے اندر ایک ٹاؤن کٹیا جاندہ ہے، ایک بالکل مین روڈ تے 2 کنال دا پلاٹ ہے، فرسٹ فلور تے، دوسرا پیچھے ہے وہی ٹاؤن لیکن اس دے اندر 1 کنال دا ہے، تیسرا ہے اس تو اور بیک دے اندر ہے، اس دے اندر 10 مرلے دا ہے، چوتھا ہے اسے ٹاؤن دے اندر ہے لیکن اس دے پاس قیمت گھٹ ہے، اے 5 مرلے دا ہے، تو سب تو زیادہ جس دے کول قیمت ہوگی نا کرنسی ہوگی اعمال صالحہ دی، انہوں جنت دے اندر سب تو فرسٹ کلاس دے اندر اللہ دے نبیوں نال پلاٹ ملے گا، مع النبیین، چونکہ کرنسی زیادہ اس واسطے فرسٹ فلور تے انبیاء کرام نال اس نو جگہ مل گئی۔ دوسرا آئے گا یہ دے پاس کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں دوسری کیٹاگری دے اندر اسے ٹاؤن جنت دے اندر پلاٹ ملے گا لیکن فرسٹ فلور دے نہیں، انبیاء اور نبیوں نال نہیں، صدیقین نال مل جائے گا۔ تیسرا آئے گا اعمال صالحہ تے ہے، کرنسی ہے پر پہلے دوں جتنی نہیں ہے انہاں تو گھٹ ہے، اس نو پلاٹ تے جنت ملے گا مگر تیسری کیٹاگری شہداء دے اندر پلاٹ ملے گا۔ چوتھا آئے گا کرنسی ہے پر پہلے جتنی نہیں، انہوں اینڈ دے اتے ٹاؤن اس نو بھی پلاٹ مل جائے گا۔ تو دن قیامت دے جتنی زیادہ اعمال صالحہ دی کرنسی ہوگی اتنا زیادہ عزت ہے۔ حضرات اگلی بات، دنیا دے اندر بھی جس طریقے نال اصلی نوٹ چلدا ہے، نقلی نوٹ چلدا، نقلی نوٹ 5000 دا بھی ہوئے تے 10 روپے دے مقابلے بھی ہوتی کوئی حیثیت ہے نہیں، جویں دنیا تے اصلی کرنسی اصلی نوٹ چلدا ہے، دیں قیامت دے بھی کرنسی اصلی ہوئے گی تے اس نو کم آئے گی، اگر اصلی نہیں ہوئے گی جیلی کرنسیاں دے بکسے بھی بھر کے لائے آئے گا، انہوں کوئی کام ہے؟ حضرات تو بھی جاننا تے سارے دکاندار ہو، اصلی نوٹ ہوئے تے او دی قدر ہے، اصلی نہیں تے او دی کوئی قدر و قیمت نہیں ہے۔ اصلی کیڑا ہوندہ ہے؟ توجہ کرنا، تیرے ملک دے اندر اصلی نوٹ او ہے جس تے تیرے ملک دے سٹیٹ بینک دی مہر ہے، جس تے سٹیٹ بینک دی مہر نہیں او اصلی نوٹ اصلی کرنسی نہیں ہے اور اس دی کوئی حیثیت نہیں۔ ایک آدمی دے پاس 5-5 ہزار دے بکسے ہون، اگر اس دیتے مہر نہیں ہے سٹیٹ بینک دی تے حضرات اس دی کوئی حیثیت نہیں ہے۔ اصلی 50 روپے دے مقابلے بھی دی کوئی حیثیت نہیں۔ دن قیامت دے بھی اسے طریقے نال اصلی کرنسی او ہوئے گی جس تے مہر محمد الرسول اللہ دی ہوئے گی، جس عمل تے مہر مصطفیٰ دی نہیں ہوئے گی، او نقلی ہوئے گا، جیلی ہوئے گا۔ تے جیلی کرنسی جی میں دنیا تے بیکار ہے، انہیں جیلی کرنسی دن قیامت دے بھی بیکار ہوئے گی، کوئی فائدہ نہیں ہوگا۔
اور دنیا دے اندر بھی کرنسی جو ہوندی ہے نا چھوٹی بڑی ہوندی ہے 10 روپے دا نوٹ بھی ہے توجہ کر 50 دا نوٹ ہے 100 دا بھی ہے 500 دا بھی ہے 1000 دا بھی ہے اور سب تو بڑی کرنسی ساڑھے ملک دے اندر کتنی ہے بولو یار مسیح تے جمعے والے دیہاڑے تے نہیں آئے بیٹھے نا سب تو بڑی کرنسی کیڑی ہے 5000 دن قیامت دے بھی توجہ کر سب تو بڑی کرنسی دن قیامت دے نماز ہے توجہ کر سب تو بڑی کرنسی 5000 دا جیسے نوٹ ہے ان سمجھ لے ایک نماز دن قیامت دے تیرے 5000 دا نوٹ ہے سب تو بڑی کرنسی ہے تیرے پاس اللہ دے رسول فرمایا ہے میں نہیں کہہ رہا اللہ دے رسول فرمایا ہے سب تو پہلے اللہ فرشتیاں نو فرمان گے او فرشتیو اس دی نماز دیکھو سب تو پہلے اے میدان معاشر جڑایا کھلے اے دی کرنسی چیک کرو اللہ کتھوں چیک کریے فرمایا پہلے دیکھو اس بندے دے پاس بڑی کرنسی 5,000 والے مثال دے رہے ہیں کتنے نوٹ نے اِنَّا اَوَّلَ مَا يُحَاسَبُ الْعَبْدُ بِصَلَاتِهِ سب تو پہلے اللہ فرمان گے اے دے 5,000 دے نوٹ چیک کرو اے دی بڑی کرنسی چیک کرو اے دی نماز چیک کرو ان صلاحت فقد افلح و انجح اگر اس دی 5,000 دی نوٹ مقدار وچ بھی پورے نے معیار وچ بھی پورے نے مقدار جتنی ہے جس نو ضرورت ہے اے دی وہ پوری ہے یا جو مقدار وچ بھی اے دی پوری ہے اور معیار بھی دیکھو اصلی ہے یا نقلی ہے گل سمجھنا اے دی سب تو پہلے نماز دیکھو مقدار وچ پوری ہے معیار وچ پوری ہے فقد افلح و انجح اگر یہ دیکھو سب تو بھاری کرنسی نماز والی پوری ہے جتنی اس نو اساں دیتی ہے جتنی اس نو آکھی ہے کہ میدان معاشر دے اندر اتنی تینو ضرورت ہے یہ ساری لے کے آیا ہے اگے دیکھو دی اصلی ہے یا نقلی ہے اگر اصلی ہے اللہ فرمائے گا جاؤ فقد افلح و انجح باقی یہ دے چھوٹی کرنسی ویکھن دی لوڑ کوئی نہیں ہن انو جنت بھی دے دیو ادھا ٹول پلازہ بھی ادا ہو گیا انو عرش دا سایہ بھی دے دیو حوض کوثر دا پانی بھی دے دیو اور اگر کرنسی پوری نہیں مقدار بھی گھٹ توجہ کرنا مقدار بھی گھٹ ان فاسدت اور معیار بھی ہے تے صحیح 5,000 والی کرنسی ہے توجہ کرنا اے نماز تے لئی ودے توجہ کرنا اے دے پاس نماز دے بکسے ہیں اللہ بھرے ودے نے بڑیاں نمازاں نے لیکن اللہ اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے اے دی نماز تے مہر محمدی کوئی نہیں ہے تے ایمان نال دسو دیں قیامت دے کھوٹے تے کھری کرنسی واسطے اللہ نے مہر کے دی رکھی ہے میں نہیں کہہ رہا قرآن آخدہ ہے وَعَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ اللہ پاک فرماندہ ہے او فرشتے ہو اج لائے ہونا دی نام اعمال دی کرنسی ذرا چیک کرو نا دی اصلی ہے یا نقلی ہے جویں اج تم دکان تے سودا لین وینا ہے تے دکاندار ویکھ دے کہ دے نوٹ اصلی ہے یا نقلی ہے نا اے جے اصلی ہے تے جیڑی شے منگدا ہے دے دیو نا تے جے نقلی ہے تے شرمندگی ہوئے گی سودا نہیں ملے گا پروردگار فرمانے نو میرے فرشتےوں اج دا نام اعمال کھولو سب تو پہلے
ایدی وڈی کرنسی نماز علی ویکھو نا ایدی نماز علی کرنسی ووضع الکتاب وجیع بالنبین والشہداء ایدی کرنسی ویکھو اصلی ہے یا نکلی ہے اللہ جی اساں کیویں ویکھیے اجے دے اصل تے نقل دی کسوٹی کیا ہے اے کیویں پرکھیے جویں مولوی دی نماز اصلی کرنسی ہے اے حضرت صاحب جڑی نماز لے کے آیا ہے اے میدان معاشر دی اصلی کرنسی ہے عمل صالح نہ ہے اللہ کیویں ویکھیے اللہ پاک فرمانے وجیع بالنبیین والشہداء میرے محمد الرسول اللہ دی نماز کھن کے آؤ نا میرے محمد دی نماز ویکھو نا والشہداء تے گواہ بھی لے کے آؤ جنہ میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے انہاں دی گواہی بھی لو نا کہ تساں کیویں میرے محمد نو نماز پڑھ دے ویکھے آئے او فرشتے ہو اس مولوی دی نماز اس پیر دی نماز اس حضرت دی نماز اس چودھری دی نماز اس گدی نشین دی نماز اس مفتی اعظم دی نماز اس حضرت شیخ دی نماز نو میرے محمد دی نماز نال ملا کے ویکھو تے ول پوچھو گواہاں کولوں جو واقعی محمد دی نماز انہیں یا کوئی نہ ہے جن دی نماز میرے محمد دی نماز نال رل ونجے تے گواہ دیون والے صحابہ بھی گواہی دے دیون کہ اسا انہیں محمد مصطفیٰ نو نماز پڑھنے ویکھے آئے او اصلی کرنسی ہوئے گی تے جس دی نماز میرے محمد نال نہ ملے او جن دی اتے صحابہ گواہی نہ دیون کہ اسا اس نماز نو اس طرح مصطفیٰ نو پڑھ دے نہیں ویکھے آئے او نماز جیلی ہے او کرنسی جیلی ہے او انو کم نہیں دین دی جیلی کرنسی اللہ اج نہ عرش دا سایہ لائے سکتا ہے نہ حوض کوثر دا پانی مل سکتا ہے نہ ٹول پلازا پل سرات دا کراس کر سکتا ہے نہ جنت وچ اپنا کوئی محل تے کوئی اپنا پلاٹ خرید کر سکتا ہے کیونکہ دے کلوں کرنسی جیلی ہے جن دے کلوں کرنسی اصلی ہوئے جن دی نماز محمد نال ملے او دے گواہ صحابہ بھی آکھن جو اسا انہیں مصطفیٰ نو نماز پڑھ دیں ویکھے آئے جن دی نماز محمدی ہوئے گواہ صحابہ ہون جیڑا نماز پڑھتا آتا ہے انہیں مصطفیٰ نے پڑھی ہے میں رفع یدین پہ کرنا میرے کلوں کوئی پوچھے جو توے کیوں کرنا ہے میں آنا ہے نماز محمدی ہے تے گواہ حضرت عبداللہ ابن عمر میں نماز رفع یدین کیوں کیتا ہے اس واسطے کہ نماز محمدی ہے مہر محمد الرسول اللہ دیئے گواہیاں دین والا مالک ابن حویرس جیڑا 9 ہجری نو مسلمان ہویا ہے وہ آدھا ہے میں نبی نو بڑھاپے دے اندر زندگی دے آخری سال دے اندر وفات تو سال 1.5 سال پہلے میں مسلمان تھے میں ویکھے سونے محمد الرسول اللہ نو ہاں قضا سنا رسول اللہ اللہ دا رسول رکو تو پہلے تے رکو تو بعد رفع یدین پیا کرندہ ہے میں نماز جو سورت فاتحہ پڑھنا لوگ دن کیوں پڑھنا ہے میں نئے نماز محمدی ہے اس تے مہر محمد الرسول اللہ دیئے گواہ کونے میں آکھے عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ آخدہ ہے کہ میں اپنے کنہ نال سنے ہیں سونا محمد الرسول اللہ لا صلاة الا بفاتحۃ الکتاب میں اونچی آمین آکھئے ملا خدا کیوں اونچی آکھنا ہے میں نماز محمدی ہے گواہ کونے میں آکھے وائل ابن حجر گواہیاں پہ دیندہ ہے میں تورک کیتا ہے جلسہ آخری قادے دے اندر میں تورک کیتا ہے میں اپنا سجا پیر کھپے در وچھا چھوڑے ہے تے اللہ دے پاک
پیغمبر نے آخری تحیات انہیں بیٹھے نے کہیں تینوں آنکھیں ہیں میں آنکھیں حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ عنہ نے گواہی پہ دیندہ ہے آتینوں بخاری مسلم بھی کھا دے وہاں یہ میں نماز جلسہ استراحت کیتا ہے کیوں کیتا ہے اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں لینا تے حضرت انس گواہے یہ کر میں انگلی دے تشہد دے انگلی تشہد وچ انگلی نو حرکت پہ دینا او مولوی کیوں تو پہ دینا وہابیہ اس واسطے جو میرے محمد دی نماز ہے گواہیاں مصطفیٰ دا صحابی پہ دینا ہے یہ میں نماز دے اندر سینے تے ہاتھ بدی کھنا مولوی اخدہ کیوں بدھے نہیں میں اکھنا میرے محمد الرسول اللہ دی نماز ہے تے گواہیاں صحابہ کھڑے دین دینے میرے گواہیاں دین والا حضرت ابو بکر موجود ہے گواہیاں دین والا عمر عثمان موجود ہے گواہیاں دین والے مہاجر انصار موجود نے اللہ دی قسم دے قیامت دے تیری نماز جیسی بھاری کرنسی بھی تدوں تیری اصلی بنے گی جدہ ایک ایک عدات مہر محمد دی ہوئے گی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ طریقہ مصطفیٰ سنت رسول اللہ نعرہ تکبیر حقانیت مسلک اہل حدیث حضرت علامہ قاری سیف اللہ خالد ملتانی صاحب حضرات توجہ کر اللہ والے اللہ تو ہم جزائے خیر دے اے مولویاں میں سٹیجاں تے نہ دیتے اللہ تو ہم جزائے خیر دے بڑی توڑی محبت ہے پیسہ اج کئی نو لوڑ کوئی نہیں ہر بندہ چاہی دا پر یاد رکھو اہل حدیث دی سٹیج اہل حدیث عالم نو عالم بناؤ اے ویلنا میراسیاں تے سٹیاں جان اہل حدیث عالم نو عالم بناؤ ایندہ اگر کوئی آنکھیں بھی صحیح نہ تینوں یہ 1000 روپے دی ویل دے میں تو ہی دے ان وقت ساڑی سٹیج تو اتر جائے اہل حدیث دی سٹیج گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی حضرات توجہ کرنا اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ اس دن مہر ہوئے گی نماز محمدی ہی سب تو بھاری کرنسی دن قیامت دے نماز والی ہے اگر تیری نماز جیلی ہوئی جس تے مہر مصطفیٰ دن ہوئی تے اور اصلی نہیں ہوئے گی آج خیال کرنا بچون جیلی بروکروں کو لو تینوں کدے جیلی کرنسی نہ دے دے آج جے تینوں کوئی آنکھیں نماز حنفی لے لے آنکھ نہیں حنفی نماز نہیں چاہی دی دن قیامت اصلی کرنسی ہے تے نماز محمدی ہے حنفی تے جعفری نماز بول حنفی تے جعفری نماز نہیں ہے خیال کرنا عمل سہلے اصل کرنسی ہوئے گی جس تے مہر مصطفیٰ دی ہوئے گی اللہ دی قسم موت دے ویلے پتہ چل جائے گا کہ میں نو ہائے میں نو تا جیلی بروکرہ میں نو دیتی کیشا میں نو تا دیانے بابیاں دی نماز ہے آج پتہ لگ گئی تھے بابیاں دی نہیں چل دی تھے تے مصطفیٰ دی چل دی اتھے مصطفیٰ دی چل دی اتھے جعفری حنفی شافی مالکی نہیں اتھے راج محمد الرسول اللہ دے جی میں تیرے اندر تیرے ملک دے اندر کوئی وزیر اعظم بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا کوئی صدر بھی زرداری بھی دستخط کر دے وے نوٹ اصلی نہیں بندا جب تک سٹیٹ بینک دی مہر نہ ہوئے وزیر اعظم دے دستخط بھی اصلی نہیں بنا سکدے اللہ فرمانن سن لے تو دنیا دے ملان دے دستخط کرا لے دنیا دے پیران دے فتوے لے لے دنیا دے مجتہدان دے طریقے لے لے رب ذوالجلال دی قسم ہے جی میں تیرے بینک سٹیٹ بینک دی مہر تو بغیر او اصلی نوٹ نہیں بندا میدان معاشر دے اندر جس عمل تے مہر محمد دی نہیں ہوئے گی تو پیران دی لوا کے آ جا حنفی لوا کے آ جا جعفری مالکی لوا کے آ جا سارے جہان دیاں تائیدہ تصدیقہ کرا کے آ جا اور جس تے مہر محمد دی نہیں ہوئے گی دن قیامت جس دی ٹکے جتنی ویلیو نہیں ہوئے اہل حدیث تینوں آنکھ دے جیلی بروکران کو لو بچ اللہ دی قسم موت آندھی پئی حتی اذا جاہدہم الموت
موت دا ویلا آ گیا موت دے ویلے بندہ کدا پہ فقالا قالا رب ارجعون موت دا ویلا توجہ کرنا کوئی بابا نیڑے نہ پیر نیڑے نہ شاہ نیڑے نہ گدا نیڑے اے ان موت دے ویلے ہی پروٹوکول اس نو ملنا ہی جیندے کنو آمال صالح دی کرنسی ہے جیندے کنو آمال صالح دی کرنسی نہیں مرن ویلے ہی انہوں پروٹوکول نہیں ملنا ہے انہوں فرشتے یضربون وجوہہم وادبارہم فرشتے موت دے ویلے ہی ماشاءاللہ ساڑھے بلوچ آگے نے حضرات توجہ کر موت دے ویلے اس نو عزت ملنی ہے جندے کنو آمال صالح دی کرنسی ہونی ہے جندے کنو آمال صالح نہ ہوئے رب دا قرآن دا یضربون وجوہہم وادبارہم فرشتے او دی کانڈ کٹے دن منہ کٹے دن تھپڑ کھڑے مرے دن آدن اخرجو انفسکم میں اور بدنصیبہ ساری دنیا انہیں نکھٹو بن کے رہ گئے ہیں تو آمال صالح دی کرنسی نہ کمائی ہن اپنا جسم چو روح کڑھ کے دے دے اج ذلت پہ مل دیئے نو موت دے ویلے جو دے کلوں آمال صالح دی کرنسی کوئی نہیں تے جڑے آمال صالح دی کرنسی بابیاں جے لائے کے آئے موت دے ویلے پروٹوکول پہ مل دائے اللہ دا قرآن اکھدا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ اس کلو کرنسی اعمال صالح والی ہے انہوں پروٹوکول پہ مل دائے انہوں موت دے ویلے تھپڑ پہ مل دینے انہوں موت دے ویلے مبارکہ پہ مل دینے آو خوش قسمت چودھریہ میدان معاشر دے وڈیرے سردارہ تیرے کلو کرنسیاں بنیاں نے اساں وفد دی شکل چاہ کے تینوں لین آیا ہے فادخلی فی عبادی وادخلی جنتی انہیں جلے موت دے ویلے سویکھے آئے جو اتھے تا اسے دی عزت ہے جن دے کنو اصلی کرنسی ہے اعمال صالح والے جن دے اتے مہر محمد رسول اللہ دیئے ان سنو رب دا قرآن ادا کالا رب ارجعون لعلی عمل صالحا فیما ترکتو اوہ میڈا اللہ آج میرے کونوں جیلی کرنسیے مولویاں بروکراں جیلی بروکراں مینوں دھوکہ دیتا مینوں اصلی کرنسی بنا کے دیندے رہ گئے اور موت دے ویلے مینوں پتہ لگ گئے عمل صالح اصلی کرنسی او ہوندی ہے جس تے مہر محمد دی ہوندی ہے لہذا مینوں واپس دنیا تے ونجن دے لعلی سنو علماء کو پوچھو لعلی عمل صالحا اللہ میں اصل عمل اوے کر کے آواں او کرنسی لے کے آواں جس تے مہر محمد دی ہوئے گی اللہ میری توبہ میں حنفی لے کے آیا نماز مینوں کیا پتا کہ حنفی نماز جیلی بروکرہ مینوں دیتی ہے اصلی کرنسی تا نماز محمدی ہے مینوں اللہ واپس جاون دے میں وہابیاں دی مسجد جا کے انہیں نماز پڑھساں جڑے آدیان ساڑی ایک نماز دی ادات مہر محمد رسول اللہ دی میدان معاشرے موت دے ویلے
جنوں اصل کرنسی دی تمنا پیا کریندا ہے ہن میدان معاشر وچ آیا کھڑا ہے ویکھدا ہے جنہاں دے کولوں بھاریاں کرنسیاں اے اصلی کرنسی نماز محمدی ہے نا اے سب تو بھاری کرنسی سب تو بھارا نوٹ انہاں دے کولوں نماز والا ہے تے اصلی نماز لے کے ودن او تا عرش دی چھاں تلے ویندے پین انہاں نوں تا سڈ کے حوض کوثر دے پانی پلایا جا رہا ہے انہاں نوں تے عزت احترام دے نال فرشتے وفد دی شکل دے اندر جنت وچ لے کے جا رہے ہیں ہن روندا کھڑا میدان معاشر دے اندر آ تینوں قرآن سناواں آدا پروردگارا ولہو ترا المجرمون ناکسو رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا او پروردگارا اج اکھی نال میں ویکھی کھنا اج کناں نال میں سنی کھنا اج پروٹوکول اسے نو مل دے پین اج فرشتیاں دے کندھیاں تے چڑھ کے سواریاں کر کے آندا پیا ہے جیندے کولوں عمل صالح ہے جیندے کولوں اصلی کرنسی ہے جس تے مہر محمد رسول اللہ دی ہے وہ میرا پروردگارا ایک واری میری من چاہ میں تیری منت کرنا ہے کہ مینوں واپس بھیج میں بھی نماز محمدی لے کے آواں میں بھی عمل صالح لے کے آواں پر نہیں قیامت کوئی واپس نہیں آ سکتا ہے یہ لے اگاں جاندا ہے جہنم دے اندر اس لیے دخل ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی کنا نعمل او پروردگار میری من چاہ ایک واری مینوں جہنم وچوں کڈ چاہ میں بھی عمل صالح لے کے آواں میں بھی کرنسی اصلی گھن کے آواں میں بھی او نماز لے کے آواں جس تے مہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اینا ہے اللہ دی قسم دہ قیامت دے یہ پچھتاندا ہے جدا ہر پاسوں بوئے بند نظر آنے ہن کے آکھدا ہے ذرا قرآن سونے ادا ربنا ارنا الذین اضلانا من الجن والانس نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین رب دا قرآن ہے اخدا اللہ او میرا اللہ ہن میں واپس ہی نہیں گھلیندا میرے کلو کرنسی بھی کوئی نہیں اتنا تک کارچا جڑے جیلی بروکر جنہ میں کرنسیاں دیتیاں نا اے تیرے اصلی کرنسی ہے اے جنہاں دی اساں بڑی عزت کرندے اسے انہاں دے قدم وچ بیٹھنا ثواب سمجھیندے اسے انہاں نو بڑے پروٹوکول دیندے اسے توجہ کر میں بات ختم کرنی ہے اللہ ایک تک کارچا انہاں جیلی بروکرانو جڑے بڑے اسلے صوفی ہاں اساں تا اعتبار کیتا ایڈیاں داڑیاں ہیں ہاتھے تسبیحاں پھدی ودن اساں تا کہ بڑے کوئی نیک ہیں ہر ویلے نماز دی صبح دی پڑھ دین تے پہلے دن لا الہ بولو لا الہ الا اللہ تے عاشقی رسول اللہ دے سٹین دے آنے تے جھنڈیاں ہی لیندے آن سار اللہ آج پتہ لگے تے نام مراد اتوں ہو ران وچوں ہو ران یہ تو جیلی بروکر ہاں یہ تو دھوکے باز ہاں ہن میں نہیں آکھدا قرآن آکھدا پیا آدھا اللہ جنہاں نوں اساں اتے بہیندے اسے تے انہاں دے پیراں وچ بیٹھنا ثواب سمجھدے اسے اج وکھا تے صحیح او جیلی بروکر وکھا تے صحیح سانو جڑے آدیاں غیر مقلد اہل حدیث وہابی ہے ایدی نماز کوئی نہیں نماز تے ساڈی ہے بابیاں دی قسماں چیندے ہن آکھدیاں نے تے انگریز دی پیداوار ہے اساں انہاں دیاں چٹیاں داڑیاں تے بھلے انہاں دیاں تسبیحاں تے بھلے انہاں دے گھنڈ ماٹیاں تے بھلے اللہ انہاں تے سانو دھوکا کیتا ہے اے جیلی بروکر سانو ویزے دسیندے ہن جویں اج کل کوئی جیلی بروکر آدھا ایک واری
او ایماندار میری داڑھی در ویکھ میں حاجی صاحبہ میں ایک اتنے لاکھ دے چا میں تیرے بال نو فرانس گلے لے کدے گلے سا فرانس دا ویزا لوا دینا تے جے لے پیسے بٹور لیندہ نظر بھی اس لئے بندہ کیا دا ہائے ایک واری یہ میں نو حاجی ہتھیں آوے تا صحیح ایک واری میرے ہتھے آوے تا صحیح میں اپنی زمین ویچی سوانیاں دے زیور ویچے ہر شے ویچی بدبخت میں نو داڑھی دا دھوکہ دے کے قسمہ چاہ کے تے میں نو آکس فرانس تیرے بال نو گلے سا میں ویچ بیٹھا کنال دو رقبہ بھی ویچی گائیں مجھیں ویچی انہیں پیسے دیتے ہون کنجور نظر ہی نہیں پیان بندہ آخدہ نہ کہ ایک واری نظر آ جائے اے دیں قیامت دے آکھنگے اور نماز جیلی پڑھنے والوں سن لو دن قیامت دے تسی آپ آکھنا ہے اللہ اے جیلی بروکران جنہ سانو اصلی نماز محمدی نہیں لین دیتی جنہ سانو جیلی نماز دیتی اللہ اور تے کچھ نہیں کر سکتے سن قرآن ربنا ارنا الذین اضلانا من الجن والانس او میرا اللہ ساڑی درخواست جنہ ساکوں دھوکھا دیتا ہے میری بولی سمجھیں دے پہ ہو او سمجھ آندی پہ نہیں او میں دیہات دا میں بھی گائیں مجھی ڈھور رکھے ہو عالم تو ساں اگے ہی سننتے ہون بھی سن سو ذرا میری گال سمجھ لاؤ میں آنا کدائیں جیلی بروکران دے ہتھے نہ چڑھ جاؤ آخدہ ربنا ارنا الذین اضلانا من الجن والانس اے پروردگار جنہ سانو دھوکھا چ رکھے آئے اے جیلی تے نکلی بروکر جڑے دھیان ساڑے تے اعتبار کر اساں تینو اصلی کرنسی دین دے پہ آئے اللہ ایک واری بھی کھاتا صحیح او کی آکھنا ہے ان دل لج کی میں غصہ کٹ دا پہ ہے جی میں آج تیرے نال کوئی بروکر دھوکھا کرے تے تو انہ ایک واری نظر تا آوے میں نو کی میں لطڑین دا ویک انو چھلین دا ویک دیکھ قیامت مرید اوہ پروردگارا ساڑا قصور یوم تقلب وجوہم فی النار یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول ہائے وہ مر گئے سنو وہابیہ دیان وہ کملا جیلی بروکران در نوانے آتینو اصلی لے کے کرنسی دیوئے اتانا اللہ و اتانا الرسول انہیں کارج میں سنا محمد کریں دے کیونکہ دیں قیامت اصلی کرنسی ہوئے جیتھے آج اللہ قرآن جو نشانی دسیں دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ او بندیاں نشانی یاد رکھ لے اصلی کرنسی دی جیڑا عمل میرے محمد دے عمل نال مل ونجے او سونا عمل او اصلی کرنسی تے جنجے عمل میرے محمد نال نہ ملے او باویں وڈے تو وڈا کرن والا ہووے او اصلی ہو سکدا اللہ ہون کے کرائیں بس اتنا تک کرچا جہنم تے آئی گئے آئیں آرے نا سنو مولوی بھی کھاتا سی جڑے آدھیانو پترہ جا دکان تو نماز حنفی لے کے آئے اج بالنو پڑھینے آئینا ہے تے جڑے قرآن پڑھنا نے مولوی مسیح تے جادہ جاؤنو آنکھیں وڈی نماز حنفی کلان دے جا کوئی آدھا یار تھوڑے پیسے نماز حنفی چھوٹی لئی آنا ہے اللہ جو 10 بھی کھاتا سینا کہ کرنا چاہنا سن قرآن ارنا الذین اضلانا من الجن والانس نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین اج اساں سارے لوکاں دے سامنے انہاں نوں پیراں تلے لتاڑ دیویے انہاں نوں چتھاڑ دیویے انہاں مولویاں نوں پیراں تلے لمما کر کے انہاں دی بے عزتی کرنا چاہنے آئے او کون ربنا انا اتانا سادتنا وکبرانا اسا جدم یاد ہے اسے آدھیں بزرگوں سے یوں سنا گال سمجھ آندی پئی نہیں اگا میں ڈھیر نہیں آخدا
سادتنا، اور بزرگ جڑے ہاں سانو آدن بزرگوں نے یوں فرمایا ہے، بزرگ یوں کہتے ہیں تانا سادتنا وکبرانا، سانو وہاں بھی اخدان نماز حنفیے اے نماز محمدیے، وہ آدن نانا دین مننے اکابروں نے یوں لکھا ہے۔ مولوی جان دیں ہمارے اکابرین یوں فرماتے ہیں۔ ہن آج کیا دیکھنا اللہ اسائنہ اکابران دی اے جڑی بزرگ سانو آدن جتھے جاندے ایسے بسترے چاہ کے مر گئی نہ کدی نہیں آکے رسول اللہ نے نہیں آکے، بزرگوں سے یوں سنا ہے، اکابرین یوں کہتے ہیں، فلاں یوں کہتے ہیں۔ اللہ ایک واری وکھاتا صحیح سانو اساں پیران تلے انہوں روند دے ویے، آج انہوں ذلیل کریے جی میں انہوں سانو جیلی کرنسی دے کے ذلیل کیتا ہے۔ حضرات دیں قیامت دے یاد رکھ لو، کوئی عمل جس تے مہر مصطفیٰ دی نہیں ہوگی اصلی۔ آؤ صرف ایک حدیث سنا کے میں تینوں بات نو کھرا تے واضح کر دیں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، کیونکہ علماء جدوں آ جان خطیب پھر پہلے خطیب نو کرسی تے چمبڑنا نہیں چاہیے۔ یہ تو شکر ہے جو ساڑھے فیصلہ بات دے سٹیج سیکٹری بھلے مانے سے یقین جانو، پنڈی دے اندر ایک بندہ تقریر کھڑا کرے، پچھو مولوی ڈھیر سارے بیٹھے، او جوش ساڑھی طرح لگا کھڑا، اس پچھو کھوری نال پیر لایا، یہ نشانی ہوندی ہے کہ مولوی جی بریک، اے پیر کھوری تے لا دیتا یا پچھو تھوڑا جیا ہاتھ لا دیتا، موٹے تے ہاتھ را کے چھوڑیا، میں مولوی جی بریک لاؤ، پر یہ مولوی جوش کھڑا کتھوں بریک لا، اس تھوڑا جیا ہور تھوڑا جیا چاند منٹ دے بعد تھوڑا جیا چولا ہور ہلایا ذرا تے پیر دی کھوری بھی ذرا زیادی لائی کہ بریک تے ہاتھ مار، انہوں ہاتھی کوئی نہ ہوتا، اپنے جوش ہی ساڑھی طرح بیٹھا۔ آخرکار سٹیج سیکٹری نو آیا غصہ تے جو اس دی سلوار نو چھکیا او لاش ٹک پائی کھلا۔ بھائی میں ایک تو سٹیج سیکٹری ساڑھا اچھا ہے، دعا ہے کہ شکر ہے میں نالا پائی بیٹھا، میں لاش ٹکی کو نہیں پائی تے میں کھلو کے بھی تقریر کو نہیں کرے گا پیا تے اگلی گل سن گل ختم پیا کرے نا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت امیر معاویہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ، یہ تیرے اندر رافضیت نہیں تے امیر معاویہ دے نا تے کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ دویں صحابی اللہ اللہ، ایک نبی دا سالہ ہے، دوہ نبی دا چاچے دا پتر ہے، ایک نبی دا پتریر تے سوتر ہے، چاچے دا پتر ہے، چاچا زاد ہے، دویں کٹھے طواف بدے کریں دینے۔ توجہ کرنا، فطافا بالبیتی فاستلم معاویت الارکان الاربعہ، حضرت امیر معاویہ جدوں بھی طواف دا چکر کریں بیت اللہ دے ہر کونے نو بوسا دیں دیں۔ توجہ کرنا، بیت اللہ دے چاروں کونے نو کی دیں دیں بوسا دیں دیں۔ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم یستلم الا الرکنین الیمانیین۔ معاویہ بھرا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے صرف دو رکن یمانیہ دا بیت اللہ شریف دے دو کونے دا استلام تے بوسا لیا، چار دا لیا۔ حضرت امیر معاویہ دے جواب سنو، نبی دے عمل دے مقابلے چ صحابی دی رائے تے اجتہاد بھی عمل صالح بن سکدا۔ آکھن لگے عبداللہ لیس شیئن، توجہ کرنا، لیس شیئن فی البیت متروکن، عبداللہ خیال کر بیت اللہ سارا رب دا گھر ہے، لیس شیئن فی البیت متروکن، سجا کونا بھی بیت اللہ دا، کھبا کونا بھی بیت اللہ دا، شرقی کونا بھی بیت اللہ دا، غربی کونا بھی بیت اللہ دا، ایک کوٹھے دے چاروں کونے نے، یار ادویچ فرق دی کیڑی گل ہے، سا او کونا بھی بیت اللہ دا، ایک کونا بھی بیت اللہ دا۔ میں کسے غیر دے کوٹھے نو تا نہیں چومیا نا، میں بیت اللہ دے کونے چومدہ کھنا نا۔ لیس شیئن فی البیت متروکا، بیت اللہ دی ہر کونا متبرک ہے، ہر کونے دا بوسا لیا جا سکتا ہے۔ حضرت عبداللہ ابن عباس نے فرمایا
لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ او معاویہ پھرا، تیرا اجتہاد تیرا خیال بظاہر بڑا چنگا ہے، پر اللہ نو وہ عمل چنگا لگدا ہے جس تے مہر محمد رسول اللہ دیئے۔ اللہ دے پاک پیغمبر نے صرف 2 کونیاں دا بوسا لے آئے تے اللہ فرمانے جے تو اپنے اعمال نو اصلی بناونا چاہنا ہے تے وہ تو اسوہ حسنہ محمد رسول اللہ نو بنا۔ سنو فرجا معاویہ تو الیہی، اوہ آج حضرت معاویہ تے بھونکن والے ہو سن گنو، حضرت معاویہ تے تبرہ کرن والے ہو ذرا سن لا۔ رافضیاں دی تائید دے اندر حضرت معاویہ دے اندر عیب نکالن والے آ سن گھنے، ادو حدیث سنیے، اللہ دے قرآن دی آیت سنیے۔ فرجع معاویہ تو الیہی، حضرت امیر معاویہ فرمانے نو عباس دے پترا او عبداللہ گواہ ہو وانی، میں آج تو بعد توبہ پیا کرے نا، آج تو بعد بیت اللہ دے 4 کونیاں دا بوسا نہیں لینا، میں بھی 2 کونیاں دا بوسا لیسا۔ میں نو بھی پتا چل گیا ہے کہ عمل صالح وہ بندا ہے جس تے مہر محمد دی ہوندی، جس تے مہر مصطفیٰ دی نہیں وہ عمل صالح۔ اللہ دی قسم میرے پاس حدیثاں دے اسیاں بے مثالاں نے بہت ساریاں کہ صحابی دا عمل بھی اس وقت تک عمل صالح نہیں بندا جب تک مہر محمد دی نہ ہوئے۔ اللہ مینوں اور تینوں سب نو دن قیامت دے لے کے ونجن والی تو اعمال صالح والی اصلی کرنسی لے کے ونجن دی توفیق دے۔ ہر او عمل کر جس تے مہر محمد الرسول اللہ دیئے، ہر او کردار اپنا جس تے مہر مصطفیٰ دیئے۔ ہر مولوی کل پوچھ، دیوبندی کل پوچھ، بریلوی کل پوچھ، حنفی چشتی قادری کل پوچھ، اہل حدیث وہابی کل پوچھ، ہر کل پوچھیا کر کہ میں نے او عمل دے جس تے مہر محمد الرسول اللہ دیئے۔ میں اس دنیا تو نقلی کرنسی لے کے جانو تیار ہے نہیں ہاں۔ اللہ سانو دہ قیامت دے ہر قسم دی شرمندگی کلو محفوظ فرمائے اور دنیا تے سنت مصطفیٰ دے راستے نو اپنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔